بیدم یہی تو پانچ ہیں مقصود کائنات، خیر النساء حسین و حسن مصطفیٰ علی، کعبے دا مہمان علی ہے، مومن دی پہچان علی ہے، کعبے دا مہمان علی ہے، مومن دی پہچان علی ہے، میرے آقا نے خود فرمایا، میرے آقا نے خود فرمایا، اساں تو یوں جشن منایا، مومن دا پیر علی ہے، او میرا مولا مومن دا پیر علی ہے، تیرا رجب دی جگتے ہے آیا، اساں تو یوں جشن منایا، مومن دا پیر علی ہے، او میرا مولا مومن دا پیر علی ہے، جسنو کوئی مشکل آوے پیر علی دا نعرہ لاوے، جسنو کوئی مشکل آوے پیر علی دا نعرہ لاوے، اساں لکھ واری آزمایا، اساں لکھ واری آزمایا، اساں تو یوں جشن منایا، مومن دا پیر علی ہے، او میرا مولا مومن دا پیر علی ہے، میرا رجب دی جگتے ہے آیا، اساں تو یوں جشن منایا، مومن دا پیر علی ہے، او میرا مولا مومن دا پیر علی ہے، روٹی بدلے ملیاں قطاراں، اکھیاں دیاں نال بہاراں، روٹی بدلے ملیاں قطاراں، اکھیاں دیاں نال بہاراں، ایہو منگتے نے بول سنایا، ایہو منگتے نے بول سنایا، اساں تو یوں جشن منایا، مومن دا پیر علی ہے، او میرا مولا مومن دا پیر علی ہے، تیرا رجب دی جگتے ہے آیا، اساں تو یوں جشن منایا، مومن دا پیر علی ہے، او میرا مولا مومن دا پیر علی ہے، مولا کر منظور غلامی، ہور نہ کچھ بھی منگدا جامی، مولا کر منظور غلامی، ہور نہ کچھ بھی منگدا جامی، روے سر تے علی دا سایہ، روے سر تے علی دا سایہ، اساں تو یوں جشن منایا، مومن دا پیر علی ہے، او میرا مولا مومن دا پیر علی ہے۔